نہیں یار، 3، 4000۔ 1000 روپیہ اوہ کرایہ، 1000 روپیہ اوہ کرایہ منگن ڈیا۔ کرایہ نہیں بھئی، تینوں کمیشن ملن ڈیا، توں لیا کے دینی اے۔ ہیلو۔ ہاں جی۔ نہیں، رہن دے، فیر نہیں ڈیل کرنا۔ فیر ڈیل کینسل۔ مکر گیا جی۔ چلو، 4000 بچن ڈیا فیر وی۔ او 4000، 3000۔ یار، مکر گیا بندہ۔ 3500 روپے لا لا کرایہ پین والا آن دا۔ فیر وی 1500 تینوں بچنا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، welcome to my new vlog. ارہا علی ولاگ کو جوائن کر لیں اور سبسکرائب کر لیں۔ آج صحیح سب سے تیز اور کڑاکے دار دھوپ نکلی ہے اور میں جو ہوں نا، وہ ذرا چلتے ہیں چھت پہ۔ جب سے ارہا اور ایمان گئے ہوئے نا گاؤں، اس وقت، اس سے بعد جو ہے نا، میں چھت پہ نہیں گیا۔ آج ذرا چھت پہ چل کر کرتے ہیں، تھوڑی سی دھوپ سیکتے ہیں اور جناب پھر جو ہے نا، نکلتے ہیں آفس کے لیے۔ کھل جا سم سم، کھل جا سم سم۔ لے بھائی، اوئے ہوئے ہوئے، کیسے چہرہ جو ہے نا، وہ روشن ہو گیا جناب، جیسے ہی دھوپ پڑی ہے، دھوپ اے ون۔ اور باقی جو ہے، وہ بندہ ایک سیڑھی پہ بیٹھا ہوا ہے، پتہ نہیں کیا کر رہا۔ ہاں، دھپ سیک رہے ہیں؟ اچھا، ہیں؟ نہیں، چلاں، چلاں ہن۔ ہیں؟ باقی جو ہے، ہوا بھی چل رہی ہے تھوڑی بہت، اور دھوپ جو ہے وہ صحیح ہے۔ آج مینار بھی ہماری مسجد کا جو ہے نا، چمک رہا صحیح طرح۔ یہ دیکھیں، یہ مینار ہے ہماری مسجد کا۔ یہ ہمارا درخت بھی جو ہے نا، صحیح جوبن پہ اور روشن ہے، صحیح ان میں بھی جان آ گئی بیچارے۔ سردیوں، فل سردیوں میں ککر کورے میں پتے جو ہیں ان کے مرجھا گئے تھے۔ باقی جو ہے وہ سب کچھ ویل اینڈ ویل۔ سردیاں تو گئی ہیں چلی، 50% سردیاں ختم ہو گئی ہیں۔ اور یہ ہماری جو وینٹیلیشن ہے، اس کا بھی، وینٹیلیشن کا بھی جناب کپڑا ہونے والا چینج، سارا گل سڑ گیا اور اسے بھی کریں گے چینج۔ چلیں ذرا چلتے ہیں نیچے، تو سدھے پدھرے ہو کر ناشتہ پانی جلدی کریں گے اور نکلتے ہیں۔ بائیک تو نکال لیں جی، فل تیاری ہو گئی ہے ہماری۔ اور ابھی ٹائم بھی ہو گیا ہے 11 بج کر 10 منٹ ہو گئے ہیں، یعنی کہ نکلیں تاکہ ٹائم پہ پہنچ جائیں گے۔ اور آج کل جو ناشتہ ہے نا، وہ میں ناشتہ پانی سب کچھ کیفے سے کر رہا ہوں، گھر میں بھی بناتا ہوں۔ میں نے سالن بنایا تھا، وہ 3-4 دن ہوئے پڑا، شام کو آ کر وہ برتن بھی دھونے ہیں۔ اور ابھی اللہ تعالیٰ کا نام لے کر نکلتے ہیں اپنے سفر کے لیے۔ اور یہ والی جو لائٹ ہے نا ہمارے اوپر، یہ والی جو لگی ہوئی ہے، یہ تقریباً 4-5 دن ہو گئے نا، صبح بند کر رہا ہوں، شام کو بند کر رہا ہوں، کیونکہ رات کو 7-8 بجے آتا ہوں، اندھیرا ہوتا ہے تو ادھر روشنی رہتی ہے، اس لیے یہ آن رہنی ضروری ہے۔ چلو، میں رات اور خیر والا دن ہے، نکلیں۔ ہاں جی، ہم جو ہے نا آج ڈسکس تھوڑا سا کر رہے تھے۔ یہ دیکھیں، یہ بڑی LCD ہم نے اوپن کی ہے، اس کو ڈسکس کر رہے تھے۔ ویڈیو جو ہے نا میں اپلوڈ کرتا ہوں ہیلنا، ویڈیو جو اپلوڈ کرتا ہوں نا وہ 1080p 50 FPS پہ جو ایڈٹ کر کے میں اپلوڈ کرتا ہوں نا، وہ پکسل پھٹنے شروع ہو جاتے ہیں یہ والی LCD پہ، بڑی پہ۔ تو مجھے یہ میرا جناب جو آفس میٹ ہے، کولیگ، وہ کہہ رہا تھا پکسل پھٹتے ہیں۔ میں نے کہا چلیں آگے نکالیں، کسی اور کے نکالیں ہم نے جناب ولاگ وغیرہ سب کے، جو آئی فون سے بناتے ہیں، 15 سے، اور جو گو پرو سے بناتے ہیں، سب کے نکالیں، ان کے پھٹتے نہیں ہیں۔ ان کی بھی 1080p، ان کی 1080p 60 FPS پہ بنتی ہے، ایڈٹ ہوتی ہے جو ویڈیو اپلوڈ کرتے ہیں، اور ہماری، میری جو ہے نا 50 FPS 1080p، resolution 1080p ہے، لیکن جو اس کے FPS ہیں وہ 50 ہوتے ہیں۔ تو اب جو ہے نا، یہ دیکھیں، اب میں نے بھی جو ہے نا وہ یہ اس بات کا ضرور خیال رکھنا ہے، ویڈیو جو بنانی ہے نا وہ 1080p 60 FPS پہ ویڈیو بنے۔ ایک ہمارا ایڈیٹر جو ہے نا وہ بیٹھا ہے، اس کو بھی ہم دکھاتے ہیں آپ کو۔ اس کی تھوڑی سی ٹانگیں جو ہے نا وہ سوجی سوجی ہیں۔ تم کتنے FPS پہ رینڈر کرتے ہو ویڈیو ایڈٹ؟ ہیں؟ 60۔ 60 FPS۔ میں 60 FPS پہ نہیں کرتا۔ یہ آئی فون سے بناتا ہے، میں ون پلس سے بناتا ہوں، لیکن جو میں ایڈٹ کرتا ہوں وہ میں کرتا ہوں 1080p 50 FPS پہ۔ آج کے بعد انشاءاللہ 60 FPS اور 4K کی ویڈیو بنایا کروں گا، 4K۔ ابھی بھی میرا یہ جو کلپ بن رہا ہے نا ویڈیو کا، یہ 4K پہ بن رہا ہے، اور 4K کو جو ہے نا جب ایڈٹ کریں گے وہ 1080p 60 FPS پہ جو ہے نا ایڈٹ کیا کریں گے انشاءاللہ۔ بائیک لینے والا اور دینے والا دونوں آ گئے، اب دونوں کی ڈیل چیک کرتے ہیں۔ یہ دیکھ لیں بھائی، بندہ ٹینشن، میری بل جو ہے وہ کرا لوں گا میں کلیئر، بے فکر ہو جاؤ۔ میرے بھی کراؤ۔ پتہ کرنا چیز کا کیا نام۔ کنے پیسے بھیجے باس نوں؟ کچھ وی نہیں، میرے مائنس 3000 سی اکاؤنٹ چ۔ ایہنے 10 بھیجے۔ باقی جو ہے نا وہ جو موٹر سائیکل لینے والا اور دینے والا دونوں ہو گئے اکٹھے۔ اب دیکھتے ہیں ان کی ڈیل کس طرح اور کیسے ہوتی ہے۔ آ جائیں ذرا۔ یہ جناب، یہ ہے لینے والا اور یہ ہے دینے والا۔ اب اوہو، ایہہ وی دسو موٹر سائیکل۔ موٹر سائیکل کون سی ہے؟ موٹر سائیکل بتاؤ نا، موٹر سائیکل کون سی؟ موٹر سائیکل آپ کہے کہ موٹر سائیکل موٹر سائیکل لین والا تے موٹر سائیکل دین والا۔ یہ لینے والا، یہ دینے والا۔ Motor cycle. ہاں جی۔ ہاں۔ ہاں۔ ایک ہی گل ہے۔ ایک ہی گل ہے۔ چلو، کرو ڈیل اب۔ کرو ڈیل۔ ہاں بھائی، لیں جی، ان کی اب ڈیل چیک کرتے ہیں۔ بتاؤ یار، تم نے کتنی رینج ہے تمہاری؟ یار، میری رینج چھڈ، توں موٹر سائیکل دی گل کر۔ موٹر سائیکل کنے تک ہے؟ ٹھیک ہے استاد، میری سن لے۔ میں صحیح صحیح اس ٹائم صحیح گل کر رہیا ویڈیو چ۔ فرخ نے دس تا۔ ہاں۔ اوہنوں جنی سمجھ آئی، اوہنے دس تا، اوہنوں جنی سمجھ آئی۔ ہن توں دس، تینوں کنے دی، مطلب کہ تیری شے وا، توں دس، توں دے کنے سکدا؟ میں بھی اب کم کر دیتا ہوں، جیسے 45 تک۔ ایہہ نہ کریں کہ میں 500 گھٹ کر دیندا دکان والے طرح۔ میں 5000 کم کر لوں یار، اتنا دیکھ لو۔ اس سے نیچے نہ کرو تم اب بس۔ 50,000 منگن ڈیا موٹر سائیکل دا۔ آہو۔ لے بھائی، اس نے ریٹ لگایا بائیک کا۔ نواں موٹر سائیکل دین دی۔ ہاں، اس نے ریٹ لگایا بائیک کا۔ یار توں مینوں ایہہ اک ہفتہ ٹائم دے، ایہنوں میں لبھ کے دینا ہیگا 20,000 دی رینج دے وچ۔ ایہدے نال تاں چنگی حالت ہوؤگی۔ ایہدے نال تاں چنگی حالت ہوؤگی۔ لو بھائی، وہ بندہ کہہ رہا بھئی میں اس سے اچھی حالت کی 20 تک جو ہے نا۔ مذاق نہیں کردا میں، 20 میں وی مذاق نہیں کردا۔ پنج تیرا، 20 دی رینج لبھ دے، موٹر سائیکل چلدی ہووے صحیح۔ ہاں۔ بھاویں دھکا لا کے وی رڑھدی رہوے، بند نہ ہووے راہ چ وی۔ تے تیل گھٹ پیندی ہووے، بس ایہہ دو گلاں ہون۔ تے میں موٹر سائیکل صحیح کہ مذاق نہیں کردا پیا، ایہہ تے میں موٹر سائیکل لبھ دینا یار، نہیں یار، ایہہ کیہڑی گل آ؟ میں تینوں کہہ تا نا، توں لبھ دے، میں پنج تینوں وچوں دے۔ اس نے کہا 20 کی ڈھونڈ دے اچھی موٹر سائیکل، 5 اس کو کمیشن ملے گا، یہ دے گا ڈھونڈ کے، ٹھیک ہے؟ نہیں، 25 دوں گا نا، تجھے 20 کی بائیک لے دے۔ ہاں۔ نہیں، میں 25 دے داں گا نا، بھاویں توں 10 دی موٹر سائیکل لبھ دے، 15 تیرا اتنا۔ جا۔ 10 دی نہیں لبھنی، چوری دی لبھنی ہیگی اے۔ لے بھئی، فرخ بتا اب، ڈیل ڈن؟ کاغذ پورے ہونے۔ ڈیل ڈن؟ کاغذ پورے ہون گے۔ تیری شکل دیکھ کے مینوں لگ وی ایہی رہیا کہ چوری چوری دی نہ چوری۔ نہیں، میں تے منگا دیندا۔ یار، مجھے یہ بتا، فرخ، مجھے یہ بتا، ڈیل ڈن؟ یار، استاد پنجابی بول پہلاں۔ اوکے۔ استاد پنجابی بول۔ ڈیل ڈن اے؟ ہاں، ڈن ہیگی اے، ڈن ہیگی میرے ولوں۔ ہاں، لے بھائی، اوہنے ڈیل کر دتی اے ڈن۔ ٹھیک ہے۔ اب یہ ہماری تتر بتر جو ہے نا، اردو پنجابی مکس ہے، سمجھ لینا۔ اب روک روک کے چاہے سلو کر کے ویڈیو دیکھنا، مزیدار لگے گا آپ کو۔ یار، پنجابی بول کے دس نا، آہستہ آہستہ، ہولی ہولی کر کے۔ ممی ڈیڈی نا۔ ہاں جی۔ اردو، اردو۔ اردو نہیں بولنی، کہو ہولی ہولی۔ ہاں، ہولی ہولی، ہولی ہولی ہو جائے گا پیار سجنا۔ ایہہ بندے دی ڈیل جیہڑی اے نا، ایہہ لت مار چھڈی اے، ایہنے لت مار چھڈی وچ ایہناں دوواں دی ڈیل دا، کیونکہ فرخ نے بھر لئی اے حامی۔ میں موٹر سائیکل 20,000 چ لبھ داں گا، ایہنوں ملنا 25,000، ٹھیک اے، 5000 اوہ اپنی جیب چ پائے گا، کیش کمیشن۔ ہاں، اور بائیک کا آنے کا کرایہ بھی ہضرہ رحمان دے گا۔ نہیں، تے تینوں میں 5000 کاہدا دے رہیا؟ کرایہ بائیک، ہاں۔ یار، اوہ پیر ملوانی۔ تینوں کی میں 5000 شیمپو دا دے رہیا کہ شیمپو لا کے تے واش روم وڑدا رہے؟ لو بھائی۔ نہیں یار، 3، 4000۔ 1000 روپیہ اوہ کرایہ، 1000 روپیہ اوہ کرایہ منگن ڈیا۔ کرایہ نہیں بھائی، تینوں کمیشن ملن ڈیا، توں لیا کے دینی اے۔ ہیلو۔ ہاں جی۔ نہیں، رہن دے، فیر نہیں ڈیل ڈن۔ پینٹنگ کینسل۔ مکر گیا جی۔ چلو، 4000 بچن ڈیا فیر وی۔ او 4000، 3000۔ یار، مکر گیا بندہ۔ 3500 روپے لا لا کرایہ پیر مالوں آن دا۔ فیر وی 1500 تینوں بچنا، 1500 وچ توں چار وجیاں کما سکدا وا۔ ہاں، چار وجیاں پے کھانا پینا لے کے جائیے نا، او پیزا میکس تے لے کے جائیے، پہلاں اوتھے 2000 لگ جاندا ہیگا۔ تے او نہیں کھلا سکدیاں کی نقد؟ پیزا میں، او جناب، میری سن، اوہدے چ 1000 روپے دا پٹرول پینا تے تیری موٹر سائیکل لاہور پہنچ جانی اے۔ ہاں۔ 1000 دا او پا، استاد جی، استاد جی، استاد جی۔ یار، توں موٹر سائیکل لبھ نا، تینوں میں موٹر سائیکل کرایہ وی میں دے داں گا۔ چل، ٹھیک ہو گیا، ڈن ہو گیا۔ لے بھئی، ڈیل ہو گئی اے۔ کمیشن توں علاوہ اوہ کرایہ وی دے گا اوہدا 1000 روپیہ موٹر سائیکل دا۔ اینوں چھڈ یار۔ ہاں، ہن ٹھیک اے۔ ٹھیک ہو گیا، ڈن ہو گیا، پکے رہو اس گل تے۔ لو بھئی، اوہ پکا آہندا رہوے اس گل توں۔ ہن فیر دوبارہ ایہناں دی ڈیل ہو رہی اے، ہن ڈیل ویکھو ایہناں دی کیویں ہوندی اے۔ ڈیل نوں کیہڑا اسی سپلائی کرنی اے جیہڑی ڈیل کردے آں۔ چلو بھئی۔ اوہنے ریٹ دس دینا مینوں، صحیح لگا میں لے لاں گا، نہیں لگا تے میں کہنا بھائی صاحب کسے ہور نوں دے دے۔ ہاں۔ بال بہتے آئے آ۔ محسن۔ محسن کہہ رہا 45 دھوم اے، 18 ماڈل موٹر سائیکل، ٹینکی ٹاپ اے۔ او سوری، پاور اے، 18 ماڈل وا، ٹینکی ٹاپے اوہدے جیہڑے اڈے ہوئے نیں تے اوہ پوانے پینے آ، سیلاں اوہدیاں پوانیاں، اور 45 ایہدی بندے دی ڈیمانڈ اے جیہڑا دے رہیا اے۔ اور ایہہ جناب، ایہدے کول اینے پیسے نہیں ہے، ایہہ کہہ رہیا ذرا گھٹ کرو، تے میں وی کہہ رہیا گھٹ کرو۔ جیہڑے اتے گل پیسے دی نہیں ہے، گل ریٹ دی ہے۔ مطلب جیہڑے پیسے اتے لگنے آ، اوہ وی گھٹ کرو، کچھ ہور چھڈو۔ ایہہ گل ہو رہی ہے۔ ہاں۔ تے فیر میرا موٹر 70 ہیگی، اوہ لکھ تک فیر جاؤ گی۔ 6 لکھ دی نہیں نکل جائے گی؟ ہاں۔ نہیں یار، اوہ جے 50 کے آندے تے لکھ تک جاؤ گی۔ جائے گی تیری۔ نہیں، لکھ تک جاؤ گی نا۔ کنے دی؟ ایہدی بھائی 70 ہے۔ 30,000 لینا موٹر سائیکل دا، تیری میں ویکھی۔ 45 دے دے، 45 دے دے۔ اوہ 45 منگن۔ 30,000 فائنل کہہ رہیا میں۔ 30,000، اک پیسہ نہیں۔ تیری 70 کیہڑا ماڈل اے؟ 18 ماڈل۔ او یار، اوریجنل 70 اے؟ اوریجنل 70 اے۔ 18 ماڈل؟ ہاں۔ یار، فیر اوہ بارے چ آؤ۔ کھلری پئی اے پوری۔ او تینوں اک واری سنبھل تے کرنی پے گی نا۔ سنبھل کی، اوہدے تے 50,000 اتے لائے جیویں سنبھل کردے کردے۔ 10,000 لگے گا۔ 5000 لگا موٹر ٹنو ٹن۔ ہاں۔ میری جیہڑی ہے نا، اوہ 15 ماڈل، میں اتے ہر مہینے 6، 7، 8 ہزار لاندا واں۔ ہاں۔ تاں وی اوہ صحیح نہیں۔ میں جدوں دا موٹر سائیکل ہور لے کے آیا نا، گل سن۔ کی 15 ماڈل کی بڑی کتے پرانی ہے۔ جدوں دا میں موٹر سائیکل ہور لے کے آیا نا، صحیح گل آ، میں صرف اوہدا پچھلا ٹائر پوایا، اس توں بعد 1 روپیہ نہیں اوہدے تے خرچہ کیتا، بس پٹرول پوائی دا۔ کرسی لیا نا، بار بار گھمانا پیندا، ایتھے لے کے آ کرسی۔ ہیں؟ کرسی ایتھے لے کے آ۔ نہیں، اوہ نہیں، میں ایتھے لے آ۔ چلو ٹھیک ہے۔ سارا کچھ ٹھیک ہے۔ بس ٹائر وا نال، باقی سارا نواں پین والا۔ یار نہیں، ایہہ گل نہ کر۔ میں تے بچی بٹھا کے لے کے گیا اک واری، دو نہیں، بہت واری۔ تے بچی دا بڑا وزن ہوندا وا۔ پائیے دی بچی ہوندی اے، انج انج کر کے چکی جاندی اے۔ دساں کون سی ویڈیو دے وچ؟ ہیں؟ دساں کون سی؟ کزن سی تیری، چاچے دی کڑی۔ چولے نہ مارو تسی تے جناب، جنوں جنوں نہیں وی پتا نا، اوہنوں وی پتا لگ جائے۔ چاچے دی کڑی ہے کون؟ ہے کون؟ تسی چولاں مارن ڈئے جے۔ محسن اگے تیری تاڑ چ ہے محسن۔ سالا جتنے بھی فون کردا۔ استاد جی، یہ بندہ جو ہے نا آپ کا، یہ ازلوں سے بھوکا ہی ہے۔ ایہہ بھائی، اینوں کہہ اپنا ادھر آ کے والٹ چیک کرا۔ ازلاں توں بھکھ اے بھائی۔ بھکھ اے۔ رجے علاقے چ رہندا رہیا کہ نہیں، ہیگی بھکھ اے۔ بھکھ اے تے نالے دوسرا جو منہ، جیہدا منہ ویکھدا نا لال ہویا ہویا، تے میں وی اپنا منہ چنڈا مار کے لال کرنا پوے نا مینوں، اوہ وی میں کر لواں۔ چلو بھائی۔ اچھا، ہن موٹر سائیکل دی مکو، موٹر سائیکل دا کیویں مک مکا کرنا، دسو۔ توں پہلاں ویڈیو ختم کر، موٹر سائیکل اسی کر لیندے۔ نہیں، نہیں، دسو نا، مک مکا تے کرو نا۔ محسن صاحب، 12,000 فائنل، ٹھیک ہے؟ ہاں جی۔ ٹھیک ہے۔ نہیں، بولی لا رہا، ہن توں دس نا یار۔ 12,000 اک۔ 12,000 دو۔ تن۔ 12,100۔ روپیہ ودھ گیا جی۔ 100۔ 12,100۔ اگے بولو۔ 13,000۔ ہاں بھئی، ایتھے آ جا نا، توں ہی آ۔ توں لا بولی۔ 13,120 روپے۔ ہیں؟ توں لا بولی۔ 13,120۔ 13,120 اشاریہ 1 پیسہ 1۔ جا، تیرا ہو گیا۔ یار، توں لینی ہے تے اوہنے دینی ہے۔ Motor cycle. تے تسی ہن نا ڈیل کرو۔ میں نہیں لینی، باہر آئے تے۔ نہیں، اوئے ایویں۔ اچھا۔ ایہہ لین دین والا جیہڑا کم ہے نا، ایہہ پٹھا کرو، پٹھا کرو۔ موٹر سائیکل جیہڑی ہے نا، تینوں دس دے فائنل تے اوہنے بھئی 45 دی کہیا، اینوں 45 چ وارا نہیں کھاندی۔ ہن ایس بندے نے لیا کے دینی ہے 20,000 دی، 5000 ایہنے کمیشن لینا، 1000 ایہنے کرایہ لینا ایس بندے نے۔ 1000 چ دتی ہوئی ہے، 1000 کرایہ، 3500 روپے کرایہ۔ باقی جو ہے نا، آ اج دی ویڈیو ایدھر۔ باقی تیرا ہور میں جگاڑ بعد کراں گا، ہور دس۔ 25، یار توں موٹر سائیکل دا اک پاسے کر نا۔ 40 کر لا بھائی، 40 بس۔ یار، لے بھائی، 40 تے آ گیا بندہ۔ پورا میں یار نہیں، 10,000 اوہدے اتے لگ جانا۔ نہیں لگنا، میں کہہ رہا ہوں 5000 سے اوپر، 5-6000 سے اوپر 1 روپیہ بھی لگا نا، میں لگاؤں گا۔ یار توں حساب لا، جے میں 25 دی وی لیندا، 5-6 وی لگیا، تاں وی 35 پے جانا مینوں۔ 35 دی موٹر سائیکل پینی آ۔ ہن توں 5-6 کہہ رہیا، 5-6 نہیں لگنا، تاں وی 10 کو دھکے نال لگ ہی جانا، ٹیوننگ وغیرہ کراواں۔ چل، 35 مجھے دے دے، 5000 ڈال کے 40 پورا، بس۔ چل۔ ہاں، اتنا ہی لگنا ہے۔ 35 میں تجھے دیتا ہوں، تو اشارے، ٹینکی ٹاپے وغیرہ سب کچھ ڈلوا کے دے، تاکہ مجھے اگلا پورا مہینہ اس کا کام نہ کروانا پڑے کوئی بھی۔ کروانا پڑے۔ میں 35 تجھے دے دیتا ہوں، جا۔ ٹینکی ٹاپے وغیرہ، اشارہ وغیرہ، سیلا وغیرہ، جو کچھ بھی اس کا ہونے والا کروا کے۔ ڈیل ہو رہی ہے۔ نہیں، تھوڑے، توں مینوں 35 کہہ رہیا نا۔ چل، 36 لے لا، چل جا۔ او نہیں، 36,000 تیرا ہے پھر۔ چل، 36 لے لا، جا۔ کاغذ کوغذ اس کے جو ہے نا، تو نے خود کروانا۔ او تیرے نام ہے نا، بس ٹھیک ہے، میں چلا لاں گا۔ وہ تو نے خود ہی، اس پہ جتنے پیسے لگیں گے۔ اوئے، اوئے، کروا لے گا آپے نا۔ او علیم کرا لے گا یار۔ 800 روپیہ لگے گا اوہدے تے، بڑا اپنا کرا دے گا، استاد کرا لے گا۔ صرف جے تے سٹامپ توں لکھ کے دے دئیں، اوہدا نہ ہویا، فیر عدالت جا کے بیان دینے پین گے بھئی ایہہ موٹر سائیکل ایہنوں سیل کرتی، جے ایہنے نہ کرونی ہوئی، بس ایہہ مسئلہ ہوندا۔ اگے سٹامپ دے دیندے سی 50-60 والا لکھ کے تے اوہ اگلے مہینے کروں گا۔ ٹرانسفر ہو جاندی سی۔ یار، تنخواہ تے مل لین دے نا، پھر میں اوہنوں سیٹ کرا کے تینوں دے داں گا۔ تو میرا بھائی 25 کی دے دینا، تو میں خود ہی سیٹ کراتا رہوں گا۔ 25 روپے، بھین، 25۔ نہیں، ہن غلط کیا جی؟ یا تو مجھے 5000 دے، میں اس پہ لگا دیتا ہوں، ٹھیک ہے، اس کے بعد 30 مجھے دے۔ انج ہی مکنی ہے نا، ایہی گل کر رہے۔ لے لو، ایہہ کر لا، کسے ہور نال وی، گھر دے نال وی مشورہ کر لا، کسے ہور نال وی کر لا۔ کر کے تے توں اپنا جناب اوہنوں دے دے 5000، اوہ کر لیندا سیٹ۔ ہاں۔ تے اوہ ہینڈ اوور کر دیندا تے فیر باقی جیہڑے اوہ توں جدوں دینے ہوئے پیسے اوہنوں دس دے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہو۔ چلو بھئی، ڈن ہو گیا بھائی۔ 35 ڈن۔ 35 ڈن ہو گیا، 35,000 ایہنوں دینا، موٹر سائیکل ایہنے ساری سیٹ کر کے دینی ہے، ٹھیک ہے۔ ایہدے نال ہی فیر اج دی ویڈیو کردے اینڈ۔ ملتے ہیں پھر نیکسٹ وی لاگ میں۔ السلام علیکم، خدا حافظ۔